ਤੂੰ ਸਦਕਾ تاریخ شیخ الاسلام لکی اگر وقت براغ اگر شپم براغ للا چنین شپر ملٹی درو دیوار جڑا کئی شیخ دا پانسی پڑھر راغ میاں سے برای ملالی کی دیری موقع کر آگ لی زمون دا مشرانو دا پانسی درون راغ لا دیو تا پتہ ہو لگی دا درب شکر ادا کئی سجدی شکر ادا کئی سہر تا پانسی دا شپی دسی خوشحالی کئی لکا چی معشوم معشومان اگر اختر تا دشپی خوشحالی کئی اگر انگریزانو دیزی پتہ ہو لگی دا ویل دا مولیان جب من خوشحالی گی من دو وجل ام نگوارو رب پانسی درونے اور تک انسان کئی شیخ الاسلام لکی اگر شپم راغ للا شیخ دا پانسی اڈر راغے ال بیگا دا شیخ دمر جڑا کئی کل رکو پا حالت کے رب تبس دے دا سجدی پا حالت کے رب تبس دے دمر جڑائی وکل لجاڑی گیرے بلم دشولا گیرے وانے بلم شلو ال زور تران اس دیشو مارتل شیخ ہم دا دغا شہادت دا وصول لپارا دا شہادت دا تاج دا حسل ول دا پارا ہمون دا در لوم دیو بندر سی حدیث قربان کڑے ورا غلیو مدینے منورے در سی حدیث ہم پر خورا غلیو سبا تم اگر مقصد دا جون ملاوی گی شہادت تاج پسوی گی حضرت تاسو پریشان ہو لی وئی نمبرگ نہ ہوئے دے پھر مات جواب را کی نانا حسین احمد دا مرگ نے میرے دلے مرگ دے یہ نہ جڑا ما مر خود مومن دا پار منزل مقصود دے جڑا دے تو کو ما اگر یہ اوزن جون دے سبا تو قربانی گی سبا دا رب دربار کی حضیری دا رب دیر مستغنی ذات دے پتنے لگی اگر رب قبول ام کی قبول بینے کے بے فرمیل حسین احمدہ زرکی میں تمنا دادا ربا جڑا رب تدل حکوما ربا دیکھو یہ اوزل جن دے قربانی گی ہر یہ ختم بدل کر یہ اوزل جن را کڑے وے زندگی دی را کڑے وے ربا ہر زل دو تار پار قربانی دے بے جن دے کے دے بے قربانی دے بے جن دے کے دے بے قربانی دے بے جن دے کے دے بے قربانی دے بس صرف دیتے جا انتا تو پتہ نہیں سترے